اللہ تعالیٰ خود فرمائے دے رحمت تو نا امید نہ تھی وہ لہٰذا میں بات کے اندر توبہ کر گنسا یہ بھی ایمان نہیں. ایمان اس چیز دا نا ہے اللہ دا خوف خشیت اللہ دا ڈر دل دے اندر موجود ہوئے. لیکن اگر غلطی واقع ہو گئی ہے تو اللہ تعالیٰ فرمائے دے اس غلطی دی تلافی دے واسطے توبہ کر میری بارگاہ دے اندر واپس لوٹ جو میری رحمت تو نا امید نہ تھی واپس آمنا تینا کم میں اور کرم نوازی فرمامنا میں رب ذوالجلال دا کم میں. اللہ تبارک و تعالیٰ دا خوف اور اللہ تبارک و تعالیٰ دی ذات مبارکات دی رحمت دے ہوتے امید رکھنا یہ دو چیزاں یہ ایمان دی علامت ہے. اللہ تبارک و تعالیٰ دی ذات مبارکات دا خوف اگر انسان دے دل وچ آ گئے خشیت الہی تول یاد رکھے او بندہ گناہ نہیں کر سکتا دا مطلب او گناہ دے کل بچہ رہ گئے اس واسطے کہ جو ہی او گناہ دا ارادہ کرے سے گناہ دی طرف قدم چیسے اللہ تعالیٰ دا خوف او دے دل دے اندر دستک دے سے آج جو تو گناہ کریں دا پہ کل تے اللہ دی بارگاہ دے اندر پیش بھی تو ہومنے اللہ دی عدالت دے سامنے بھی توجنے لہذا رب کو کیا جواب دے سے فوراً بندہ اسے مقام تے رکھوے سے. اگر کوئی آدمی گناہ دی نیت نال ٹریے اللہ تبارک و تعالیٰ دا ڈر اگر دل لے سے تا قدم اٹھے رکوے سے اگر حد کہیں دے اٹھے اٹھے ظلم تے جبر دے واسطے اللہ دا ڈر یاد آگئے آج میری حد دے اندر طاقت ہے میں کر سکتا جو کرنا چاہوا لیکن کل اللہ دی بارگاہ دے اندر پیش بھی تو ہمنے وہ قادر مطلق ہے میں وہ دی بارگاہ دے اندر کھڑا ہو کے حساب و کتاب دے منے لہذا اپنے حد کو تھی روک گنی اللہ دے خوف دی وجہ کول یا اس وقت ہو سی جلے دل دے اندر خشیت جب دل دے اندر خوف خدا ہو سی اور خوف خدا دی تفسیر بندہ کیڑے ویلے بن دے کہ رب ذوالجلال نے فرمایا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. اللہ دا خوف